مومن آیت نمبر 71 پروردگار عالم ارشاد فرماتا ہے لا ظلم اليوم ان اللہ سریع الحساب۔ اللہ رب العالمین ارشاد فرماتا ہے آج کسی تے زیادتی نہیں ہوئے گی، بے شک تہاڈا رب جلدی تہاڈا حساب کرنے والا ہے۔ دوستان گرامی، جس دن حساب و کتاب کا دن ہونا ہے، اللہ رب العالمین دے ملائکہ مقربین انبیاء کرام علیہ السلام شہداء عظام جدو ویکھن کے حساب و کتاب دی شدت نو تے عرض کرن کے رب العالمین دی مبارک بارگاہ دے اندر اے مالک پروردگار، آج جس نو تیری رحمت کا حصہ ملے گا وہ ہوئی تیری بارگاہ دے وچوں نجات پائے گا۔ تو حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ ارشاد فرماندے نے، روایت فرماندے نے کہ حضور علیہ السلام نے فرمایا کوئی بھی شخص اتنا چر قدم نہیں اٹھا سکے گا حساب و کتاب والے دن جنہ چر 4 سوالوں کے جواب اپنے رب العالمین کو نہیں دے گا۔ پہلا سوال رب العالمین پوچھے گا میرے بندے دس تینوں زندگی دیتی سی کیویں بسر کر کے آیا۔ دوجا سوال تینوں جسم عطا فرمایا سی اس جسم نو کیڑے کماں تے لاندا رہیا۔ اللہ اکبر کبیرہ۔ تیسرا سوال ہوے گا تینوں علم جیسی روشنی عطا فرمائی سی اس علم تے کس حد تک عمل کر کے میں رب العالمین تک پہنچے۔ چوتھا سوال ہوے گا تینوں مال دیتا سی دولت دیتی سی دس کیویں کمایا سی تے کتھے خرچ کیتا سی۔ اللہ اکبر کبیرہ۔ حضور فرماتے ہیں اگر زندگی اس جہان کے اندر رہ کے شریعت مصطفیٰ کے مطابق گزاری ہوئے گی، اس جسم نو اسلام دیا حداں تے لگایا ہوئے گا، برائی کی طرف نہ لگایا ہوئے گا، اللہ تعالیٰ نے علم عطا فرمایا وے اودے تے عمل فرمایا ہوئے گا، مال حلال کمایا ہے اور انہوں حق دے راستے دے استعمال کیتا ہے، اپنے بیوی بچیاں دے استعمال کیتا ہے، غریباں دے یتیماں دے مسکیناں دے اور دینی طلباء دے رب دے گھر مسجد دے خرچ کیتا ہے، تو پھر رب العالمین دی بارگاہ دے وچوں نجات ہو جاوے گا۔ جنہوں انہاں سوالاں دے جواب نہیں آن گے وہ بندہ عذاب دے وچ مبتلا کیتا جاوے گا۔ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار ارشاد فرماندے نے، فرمایا میدان حشر دے اندر رب العالمین دی بارگاہ دے اندر ایک ایک نیکی دی بندیاں نو ضرورت پینی ہے۔ باپ ہوے گا اپنے بیٹے دے کول جاوے گا، لختے جگر دے کول جاوے گا، آکھے گا میرے بیٹے میں دنیا دے اندر تیرا باپ سا، تیرا بڑا خیال کرتا سا، اپنے منہ دے وچ لقمہ بعد وچ پاندا سی، تیرے منہ دے اندر پہلے لقمہ ڈال دیتا سی۔ میرے بیٹے اج مینوں ایک ذرا بھر نیکی دی لوڑ پے گئی ہے، اگر ذرا بھر نیکی دے دے گا تیرے باپ دی اج نجات ہو جاوے گی۔ تو تانوں پتہ ہے بیٹا کی جواب دے گا؟ بیٹا آکھے گا باپ اج مینوں بھی رب العالمین دا خوف پڑا وے، میں بھی نجات جانا وا، لہذا میرے کو نیکی نہیں ملے گی۔ اللہ اکبر کبیرہ۔ باپ مایوس ہو کے اپنی بیوی دے کول چلا جائے گا، بیوی نو جا کے آکھے گا میں دنیا دے اندر تیرا شوہر سا، تیرا سرتاج سا، اج مینوں ذرا بھر نیکی دی لوڑ پے گئی ہے، دے دے گی تے میری نجات ہو جائے گی، میں جنت کے اندر چلا جاؤں گا۔ بیوی آکھے گی تعریف کرے گی اپنے شوہر دی، ہاں تو میرا شوہر سی دنیا دے اندر میرا خیال کرتا سی تے
بڑیاں وفاواں تو کردا ہوندا سی پر اج مینوں بھی نجات دی لوڑ ہے اج مینوں بھی رب العالمین دا خوف ہے لہذا میں کوئی نیکی ذرا بھر بھی تینوں نہیں دے سکتا اللہ اکبر کبیرہ عدل کرے تا دھڑ دھڑ کمبل اونچیاں شاناں والے فضل کرے تا بخشے جان